الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاة آلک و اصحابک یا حبیب اللہ. پھر پڑھیے الصلاۃ اصحابک یا راحت العاشقین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماہ ربیع الاخر شریف دا تیسرا جمعۃ المبارک ہے. جیسا کہ آپ تمام احباب دی معلومات وچے کہ اس مہینے دی نسبت پیران پیر، میران میر، روشن ضمیر، قطب ربانی، محبوب سبحانی، شہباز لامکانی، قندیل نورانی، حضرت الشیخ السید عبدالقادر جیلانی نور اللہ مرقدہ ساڑے پیارے پیارے مرشد کریم دے نالے گزشتہ دو جمعۃ المبارک دے خطابات وچ بھی اسی سب نے رل کے مرشدان دی بارگاہ وچ ہدیہ محبت پیش کیتا ہے. ساڑے غریب خانے تے بھی چار ایک دن پہلے ختم پاک دا اہتمام کیتا گیا. سارے مرید کہہ رہے سن بھئی وڈی 11ویں شریف دا ختم ہے. تو یہ وڈی 11ویں کی ہوندی ہے؟ ہر مہینے دی 11 تاریخ نو اہل عقیدت مسلمان لوگ حضور پیران پیر نور اللہ مرقدہ نو ایصال ثواب کر دینے، دیگاں لاؤندے نے، لنگر دا اہتمام کر دینے اپنی اپنی توفیق دے مطابق. ہوندیاں وہ ساریاں چیزاں اللہ دے نا دیاں نے، اللہ دی راہ وچ ہی خرچ کرنیاں ہوندیاں نے، مگر اتے جڑا نام لے دیتا جاندہ ہے کہ وہ مرشد غوث پاک دیاں دیگاں نے، وہ مجاز دے معنی چندہ ہے، یعنی ایصال ثواب انہاں نو کیتا جائے گا.
اچھا ہر مہینے 11ویں شریف تے اس مہینے چ وڈی 11ویں شریف کیوں؟ کیونکہ اس مہینے وچ حضور غوث پاک دی وفات شریفہ ہوئی ہے، آپ دا وصال مبارک ہویا ہے۔ امام اجل امام ابن اثیر الجزری علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الکامل فی التاریخ میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ 10 جلداں دی کتاب چھاپن والی کمپنی المکتبۃ الاسریہ لبنان بیروت دی، جلد نمبر 9 پیج نمبر 232 تے لکھ دے نے کہ حضرت سید عبد القادر جیلی، جیل تو جیلی جس طرح جیلانی اسی بولنے ہیں، حضرت جناب سیدنا عبد القادر جیلی رضی اللہ تعالی عنہ آپ 470 ہجری وچ پیدا ہوئے، 561 ہجری وچ 91 سال دی عمر شریف پائی، اور ربیع الثانی دے مہینے وچ اللہ پاک جل شانہ نال ملاقی ہوئے۔ لہٰذا جڑی 11ویں شریف ہر مہینے دلاندے نے لوگ تے ربیع الاخر شریف وڈی 11ویں تاں کہہ دیتا جاندا ہے کیونکہ اے ساڈے مرشداں دے عرس شریف والی تاریخ تے منایا جاندا ہے اے پروگرام، اس واسطے وڈی 11ویں۔ تے جے کوئی بندہ کہے بھئی 11ویں قرآن چاہیے یا حدیث چاہیے تے انہوں اینی گل پوچھنی ہے کہ بھئی وہابیاں دی مسجد چ اہل حدیث کانفرنس ہوندی ہے، لفظ کانفرنس قرآن چاہیا ہے یا حدیث چاہیا ہے؟ یہ تے انگلش ورڈ ہے۔ سیرت النبی کانفرنس دیوبندیاں دیاں مسجداں چ ہوندی ہے، مجلس امام حسین شیعہ دیاں مسجداں چ امام بارگاہاں چ ہوندی ہے۔ قبلہ جی او ساریاں چیزاں جائز نے تے 11ویں شریف تے پابندی کیوں؟ 11ویں شریف وچ بھی قرآن پڑھیا جاندا ہے، حضور دی نعت اللہ دے ولیاں دی منقبت پڑھی جاندی ہے تے بھکھیاں نو پیٹ بھر کے کھانا کھلایا جاندا ہے۔ سبحان اللہ۔ اس واسطے ان تسی سمجھ گئے ہونا کہ وڈی 11ویں شریف تاں کیا جاندہ ہے کیونکہ ساڑھے مرشد اس مہینے دی 11 تاریخ نو پردہ فرما گئے۔ میں قربان تے نثار جاواں، ہن بندے کوئی سوچ دے ہونگے کہ یار غوث پاک وہی نہیں جنہ دے بارے چ عام عالم کہندے نے بھی انہوں نے ٹھڈا مار کے کیا سی کم بیزن اللہ، بھئی اللہ دے حکم تے اٹھ تے مردہ قبر چ اٹھ کے کھلو گیا سی تے جڑے مردے زندہ کر سکدے نے اللہ دی عطا نال، آپ فوت ہو گئے، آپ فوت ہو گئے۔ قبلہ تے قرآن پاک وچ اللہ نے اپنے حبیب نو فرما دیتا انک میتم و انہم میتون، جنہ واسطے اللہ نے محفل کائنات بزم دنیا رنگ و بو سجائی، فرمایا پیارے حبیب ایک دیاڑے انہاں ساریاں نے بھی مر جانا ہے تے موت نے آ کے تواڈے قدمہ پاکاں نو بھی چوم لینا ہے۔ جڑا آیا ہے انہیں جانا ہے، جڑا بنیا ہے انہیں ٹوٹنا ہے۔ ایتھے قبلہ بڑے بڑے سورمے آئے، بڑے بڑے جنگجو آئے، بڑے بڑے پہلوان آئے اپنی اپنی حاضری پیش کی تھی چلے گئے۔ ایک گلستان دنیا بڑا ہی پرانا ہے، ایتھے آ کے اپنی اپنی بولی بول کے اپنی اپنی خوش آوازی دا جادو جگا کے پرندے اپنے اپنے حصے دا دانا دن کا چون کے اڑ دے رہے، اڑ رہے نے تے اڑن گے تے جان گے، پر اے دنیا رنگ و بو اللہ دے حکم نال قیامت تک وسدی رہے گی۔ میں قربان تی نثار جاواں، اللہ پاک نے اس حقیقت دی نقاب کشائی کی تھی۔ اللہ دا پیارا کلام 21واں پارہ سورہ عنکبوت دی آیت نمبر 57، میرا تیرا مالک و خالق و رازق اعلان پیا کر دے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ ہر زیرو نے ایک دہاڑے موت دا ذائقہ چکھنا ہے۔ او لوگو پامیں اچھیاں اچھیاں کوٹھیاں بنا لیاں جے، پامیں بڑے بڑے بنگلے بنا لے جے، پامیں بڑیاں بڑیاں گڈیاں خرید لیاں جے، پامیں مربع زمینہ دے بنا لے جے، پامیں بینک کالے کر لے جے،
الینا ترجعون ایک دہاڑے آنا تے تسی ساڑھے کولیے نا اسی واسطے میں لکھیے تو بھی فانی ہے میں بھی ہوں فانی یہ جہاں ہے نہ تیرا نہ میرا تو بھی فانی ہے میں بھی ہوں فانی یہ جہاں ہے نہ تیرا نہ میرا زندگی چیز ہے آنی جانی آباد رہو زندگی چیز ہے آنی جانی یہ جہاں ہے نہ تیرا نہ میرا تسی بھی کہہ لو زندگی چیز ہے آنی جانی یہ جہاں ہے قاری عمر دراز گولڑوی صاحب سلامہ نو پورا کلام یاد ہے اکثر پڑھ دے ہوں دے نہیں سالے ثواب دیاں محفلانچ سب تو اچھی تواڈی آواز ہونی چاہی دیئے ہاں تو بھی فانی ہے میں بھی ہوں فانی اپنی موت نو یاد کر کے کہنے یہ جہاں ہے نہ نہ میرا زندگی چیز ہے آنی جانی یہ جہاں ہے نہ تیرا نہ میرا راہ میں ایک مسافر رکا تھا چل دنوں بعد پھر چل دیا تھا راہ میں ایک مسافر رکا تھا چل دنوں بعد پھر چل دیا تھا آدمی کی ہے اتنی کہانی بولو یہ جہاں ہے نہ میرا زندگی چیز ہے آنی جانی یہ جہاں ہے میں جو شہر خاموشاں سے گزرا لرز اٹھی سماعت یہ ذوالگر میں جو شہر خاموشاں سے گزرا لرز اٹھی سماعت یہ ذوالگر کہہ رہی تھی قبر ایک پرانی یہ جہاں ہے میرا کہہ رہی تھی قبر ایک پرانی سبق پکا لو کہہ رہی تھی قبر ایک پرانی یہ جہاں ہے جانے والوں کی یاد آ گئی ہے دل پہ اب زور چلتا نہیں ہے جانے والوں کی یاد آ گئی ہے دل پہ اب زور چلتا نہیں ہے ناتھ میں آنسوں کی روانی یہ جہاں ہے ران میرا زندگی چیز ہے آنی جانی یہ جہاں ران میرا نہ بھروسہ ظہیر اس پہ
کرنا جان کب ذات یہ چھوڑ جائے ہے بڑی بے وفا زندگانی یہ جہاں ہے میرا ہے بڑی بے وفا زندگانی کبو یہ جہاں میرے پتروں تے میرے متروں کی ہندی یہ موت اللہ پاک جل شانہ نے تصور موت اپنے الفاظ وچ قرآن حکیم اپنے پیارے اور پاک کلام اندر بیان کیتا سورہ نوح شریفہ بولی اللہ دا ارشاد ہندے ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم اللہ فرماندے بے شک جدوں اللہ دی اجل اللہ دا وعدہ آ گیا ایک سیکنڈ دی بھی تاخیر نہیں ہونی اے کاش دنیا وچ رہن والیو تسی اس حقیقت بھرے راز نو پا سکو بلکہ قبلہ سورہ آراف شریفہ بولی میں صدقے جاواں اللہ فرماندے فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ اللہ فرماندے جدوں اللہ دا وعدہ آ گیا لوکاں ول جدوں اللہ دی اجل آ گئی جدوں حضرت اسرائیل دا پھیرا پہ گیا وہ لوگوں پھر کوئی کتنا ہی بڑا سورما تے جنگجو تے شاہ سوار پھر کتنی ہی بڑی کرسی دے تھلے ہوئے کتنے مربے زمین دے ہومن کتنا منجھیا ہویا ڈاکٹر ہوئے کتنا ہی بڑا اسپیشلسٹ ہوئے اللہ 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 فرماندے نا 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 او لوگو کسے پھلیکھے وچ نہ رہو جیڑا وقت سی تے کر دیتا اس تو کوئی بندہ نہ ایک گھڑی پہلے جا سکتا ہے نہ ایک گھڑی بعد جا سکتا ہے بندے کہن گے غوث پاک دا وصال جے شروع نہیں ہویا آ گئی جل غوث پاک دے وصال آلی سر اٹھاؤ نہ ایک گھڑی اگے نہ ایک گھڑی پیچھے قبلہ تسی اپنیاں اکھاں نال میرے پتراں متراں نے کئی مرتبہ ویکھیا ہوئے گا بھلا چنگا بندہ ماڑیاں تے ظلم کردا دندن آندا پھردا عہدے نال پنگا مسیتے آ کے لڑائیاں باہر لڑائیاں مدرسیاں چ لڑائیاں سکولاں کالجاں چ ڈنڈ بیلی ہوندی ہے دکاندار دکان چلان والے بندے کولوں ڈردے نے محلے دار تنگ ہوندے نے مولا ساڈیاں عزتاں دی تو ہی حفاظت کر لیکن چودھری انہاں دا پٹاکا پیندیاں ایک سیکنڈ لگدا ہے او پئے ہوندے نے قبلہ اسی طرح تسی کئی مرتبہ ویکھیا ہوئے گا کہ بندے مرن دے قریب ہوندے نے تیاں پتر سورہ یاسین کئی باری پڑھا کٹ دے نے کئی باری گولڈوی صاحب نو سد کے کہندے نے ایتھے بیٹھ کے سورہ یاسین دی تلاوت کرو بابے ہوراں دی جان نہیں نکلدی لیکن اللہ پاک زندگی عطا کر دیندا ہے تے بابے ہونی پھر سوٹی تو بغیر نماز پڑھن واسطے آوندے بندے ویکھدے نے کہندے نے سبحان تیری قدرت کیا بات ہے مولا تیرے ہی رنگ نے نا کہ اسی تے بندے دے فاتحہ بھی پڑھن نو پھر دے سا اسی سورہ یاسین پڑھا دیتے تے تو اینو پھر لمبی زندگی دے دیتی ہن میں پڑھن لگا مرشد پاک حضور غوث اعظم دی بیماری تے علالت دی گل تے لکھی کتھے ہوئی ہے علامہ امام عبدالقادر اربیلی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب تفریح الخاطر فی مناقب عبدالقادر لاسٹ چیپٹر دا نیم المنقبت السبعون 17ویں منقبت ایدے وچ لکھ دینے حضور غوث اعظم سرکار ایک دہاڑے بیمار ہو گئے
ڈاڈے ہی بیمار ہو گئے اے بیماریاں جدوں آندیاں نے بندے دے گناہ نال لے جاندیاں نے نیکاں دے درجات بلند کرن واسطے آندیاں نے میرے مرشد کریم حضرت جناب السید الشیخ عبدالقادر جیلانی بیمار ہو گئے ایک مرید نے دوجے نو دسیا ساڈے مرشد شاید ہن نہ بچن دوجے نے تیجے نو دسیا لگدا ہے ساڈے مرشد نے ہن بچنا نہیں بیٹے ابا بھائی آباد رہو تیسرے نے چوتھے نے پنجویں نو ایک شہر دے دوسرے شہر دے بندے ملن جاندے سن انہوں نے دسیا مرشد واہی بیمار نے شاید ہن پردہ کر جان اللہ اکبر مرید بہانے نال کٹھے ہونے شروع ہو گئے مرشد کافی بیمار ہو گئے ایک بیٹے نے دوجے نو اطلاع کی تھی دوجے نے اپنی بہن نو اطلاع کی تھی آباد رہو سارے بہناں بھرا اکٹھے ہو گئے لگدا ہے ساڈے بابا نے ہن زندہ نہیں رہنا لگدا ہے ساڈے مرشد نے ہن زندہ نہیں رہنا لگدا ہے سانوں اے مکھڑا ہن نظر نہیں آنا سارے کٹھے ہو گئے تے غوث پاک بظاہر بے ہوشی دی حالت وچ پئے ہوئے نے تے بہناں بھرا ایک دوجے دے گلے لگ کے روندے نے بابا ساڈے کول ہن وچھڑ جان گے مرید ایک دوجے نال جفیاں پا کے روندے نے او پیر بھائی او دکھ دیاں گھڑیاں قریب آ گئیاں آباد رہو ہن ساڈے مرشد ساڈے کولوں فراق دا داغ دے کے بچھڑن والے نے لیکن غوث پاک نے جدوں رون دی آواز سنی نا اچانک اکھاں کھولیاں اٹھ کے بیٹھے زلفاں سوار کے پگ اتے رکھی تے مسکرا کے فرمایا کی ہویا ہے تانوں جڑیو فرمایا لا تبکو فإنی لا اموت فی هذا المرض فرمایا میریو بیٹیو میرے پترو میرے مریدو اکھاں دے ہنجو صاف کر لو ایڈی جلدی سانو رخصت حج کرن دے ارادے نہ کرو فرمایا اللہ دے حکم نال انشاءاللہ اللہ نے سانو زندگی عطا کرنی ہے فرمایا میں اس بیماری وچ فوت نہیں جے ہونا میں اس بیماری وچ وصال نہیں جے کرنا بیٹے آباد رہو میں قربان تے نثار جاواں فرمایا میں اس یوم علالت وچ اس ایام بیماری وچ ایام علالت وچ فوت نہیں ہونا تے اگلی گل جڑی کیتی اللہ دی قسم زندگی وچ تسی پہلی مرتبہ سننی ہے ساڈے مرشداں نے قادری ملنگا پتہ کی آکھیا مسکرا کے زلفاں لہرا کے فرمایا فإن والدی یحییٰ فی ظہری فرمایا حجے میں فوت نہیں ہونا اللہ دا ہی حکم تانوں سنا رہے ہیں اللہ دا ارادہ ہی اعلان کر کے دس رہے ہیں فرمایا حجے تے میری پشت وچ اپنے پتراں نو فرمایا تہاڈا بھرا اپنیاں بیٹیاں نو فرمایا تہاڈا بھرا سید یحییٰ حجے میرا پتر یحییٰ میری پشت وچ حجے تے اونے آنا ہے دنیا دے تسی چک کے کھڈانا ہے مہربانی لئی آیا بھائی لئی آیا کنے کے لے آئیں گا اللہ خیر کرے لے آج قبول کر لے پھر تیرے پنڈ جی بھی جا کے تینوں منع کیتا پر تو مڑیا نہیں تو لئی آ پھر ویکھاں گے بھئی تینوں اسی منع نہیں کریا کرنا راضی ہیں تو خدمت کر کے راضی ہیں تو لئی آیا کر پھر اسی قبول کر لیا کرانگے کیونکہ حضور دی بھی حدیث ہے نا جدوں کو مسلمان نو توبہ دوے تے پھر قبول کر لینا چاہیے ہن ڈکیا تے بتھیرا او دے گھر جا کے او دے سر تے ہاتھ رکھ کے ڈکیا ہے کہ بھئی تو خدمت نہ کریا کر لیکن نہیں مڑدا تے پھر ہن قبول تے کرے ہی کرنے نے اللہ پاک جل شانہ آپ دیاں عزتاں وچ اضافہ فرمائے برکتاں دے وے عمران ایک تینوں گل سمجھا دئیے اللہ برکت عطا فرمائے ایک تے جدوں آنا ہونا ہے نا تے او جڑا مال گودام باہر کھول کے بیٹھا سی تھوڑا جا ذرا سائیڈ تے ہو کے ٹھیک ہے جدوں خطیب تقریر کر رہا ہوندا انہوں ڈسٹرب نہیں ہون دئیدا اپنا کوئی شغل فعل عمل او دے سامنے انجام نہیں دئیدا کیونکہ کوئی بھی بندہ تہاڈے نال گل کر رہا ہوے تسی اپنے دھیانے لگے ہوے نا تے او گل چھڈ دیندا ڈانگ چک لیندا ہے اسی طرح نہیں ہر کسی دادے نانے دے کول بہ کے بھلا وہ تہاڈے نال گل کر رہا ہوے تے موبائل چلا کے ویکھیو ہاں پھر تانوں لگ جائے گا پتہ ٹھیک ہے وعدہ رہا اج تو بعد جدوں بھی کوئی اپنا کام کرنا ہے تے اولے ہو کے دیوار دے پیچھے ہو کے ساڈے سامنے نہیں مسکرا کے فرماؤ سبحان اللہ
توجہ ہے ساریاں دی عنوان تو انہوں پسند آ رہا ہے پتر کی پڑھ رہے ہیں والا میں وصال غوث اعظم پڑھ رہے ہیں میں حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ نے فرمایا میں ہجے انہ دنہ وچ فوت نہیں ہونا میرا بیٹا یحییٰ میری پشت وچ انہیں دنیا تھی ہونا ہے تسی کھڑانا ہے اللہ اکبر جناب غوث اعظم دی گل سن کے کئیاں مریداں نے آکھیا لگدا ہے کہ بابے ہن گشیاں پین لگ پیاں نے تے ہن منہ وچوں نہ ادھر ادھر دیاں گلاں نکلن لگ پیاں نے اے بڈھے بندے نے ہن کتھوں انہاں دے گھر اولاد ہونی ہے لیکن دنیا نے ویکھیا آپ دی جاریہ حبشیہ رحمت اللہ علیہا دے پیٹ مبارک وچوں آپ دا شہزادہ دنیا تے آیا نام یحییٰ پایا پراواں تے بہناں نے چک کے کھڑایا تے غوث اعظم نے اس تو بعد کئی سال زندگی پائی پھر آپ دا وصال مبارک ہویا اللہ اکبر اعلان ضرور غوث پاک نے کیتا پر علم اللہ دا دیتا ہویا قبلہ میں قربان تے نثار جاواں پھر وعدے والے دن آگئے 91 سال دی عمر شریف 561 ہجری ربیع الاخر شریف دا مہینہ پاک آگیا نبی پاک علیہ السلام دے دوترے دے وصال دے ویلے قریب آگئے اللہ دے وعدے آگئے اللہ اکبر آپ علیہ الرحمہ دی ذاتی کتاب مستطاب فتوح الغیب آپ دے مقالات تے مبنی جڑیاں تقریراں آپ نے کیتیاں لوکانوں گلاں سمجھائیاں آپ دے شہزادیاں نے لکھ لیاں تحریری شکل وچ موجود نے اج بھی امت استفادہ کر رہی ہے فتوح الغیب قبلہ جڑی میرے کو لینا دار الکتب العلمیہ بیروت دی چھپی ہوئی ہے زبراں زیراں تو بغیر عربی زبان دی کتاب پیج نمبر 149 تے زبراں زیراں میں لا کے تو انہوں عبارتہ نہ کوئی سنا دے ماں بس ایسے عبارت دے ویچی قبلہ میں قرآن دیاں آیتاں بھی پڑھی جانیاں نے حضور دیاں حدیثاں بھی تے ایسے واقعے دے ویچ میری تقریر مک جانی ہے حجے تقریباً ویکھ لو 45-50 منٹ باقی نے توجہ کرو گے سینہ مدینہ بناواں گا مصطفیٰ پاک علیہ السلام دے نواسے غوث اعظم سرکار دے ویلے قریب آگے لکھ دینے لما مرید مردہ الذی مات فیہ حضرت غوث اعظم بیمار ہوئے پھر دوبارہ اے بیماری آپ دی وفات دا سبب بن گئی اے او بیماری دے دن سن جنہ وچ آپ دا وصال شریف ہو گیا اللہ اکبر پھر مریدین اکٹھے ہو گئے بیٹے بیٹیاں اکٹھے ہو گئے آپ دے شہزادے سید عبدالوہاب نے اپنے باپے دا ہاتھ پکڑیا ہونٹاں دے قریب لے آندا چمیاں تے جڑا جملہ بولیا نے سماعت کرے ہو ذرا کہندے نے اوسینی یا سیدی بما اعمل بہی بادگا کہندے نے اے میرے سردار منو وسیعت کرو کی کیا نے اے میرے سردار منو وسیعت کرو آج کل دے بچے کوئی کہندہ ہے ڈیڈی کوئی کہندہ ہے پپا کوئی کہندہ ہے پاپا میں صدقے جاواں کڈے سونے جملے اپنے باپے نو بلایا سید کہہ کے یا سیدی اے میرے سردار کہہ کے یا متکلم نل نسبت دے کے میں قربان جاواں اے میرے سردار کہہ کے اے میرے بادشاہ کہہ کے اے میرے سائیں کہہ کے اے میرے مالک کہہ کے اپنے ماں باپ نو مخاطب کرنا ایک غوث پاک جیسے اچھے خاندان دے چشم و چراغ لوکاں دا کام ہے انہاں دی سنت ہے میں قربان جاواں میرے پترو اپنے ماں پیاں نل پیار کرو ساڑھے پیارے بیٹے علی حسن قادری فرام محلہ پھلیر توبہ ٹیک سنگھ دے والی دے گرامی پردہ کر گئے نئیوں لب دے ماں باپ مڑ کے راتی پتر اسی ساڑھا کمالیہ خطاب سی اسی تیرے وال آکے فاتحہ پڑھ کے ادھر جانا سی لیکن ٹائم ادھا گھنٹہ ناصر قادری نو پلے کھا لگ گیا اس واسطے سی تیرے کل آ نہیں سکے معذرت خامہ جلد ہی ملاقات ہوئے گی اللہ تیرے والد گرامی دے درجات بلند فرمائے میں قربان تے نثار جاواں اے ساڑھا درویش ساڑھا مرید محمد شہزاد قادری اپنے ابا جی نو نال لے کے جمعہ پڑھن واسطے
واسطے آندا ہے ملک نصیر قادری دے سامنے جدوں باپ دی گل کریے اپنے بابے واسطے اتھرو بہان لگ پیندے نے کنوں نہیں اپنا باپ چنگا لگدا میں قربان تے نثار جاواں محمد فیصل قادری دی بیوی بیمار ہے اللہ پاک شفاواں والے معاملات فرمائے محمد انان کاشف قادری نے دعا واسطے کیا بیٹے اللہ مشکل کشائیاں فرمائے ملک صفدر دے بیٹا بیمار ہے اللہ پاک شفاواں والے معاملات فرمائے میں قربان تے نثار جاواں ماں باپ دا تیاں پتراں نال رشتہ بڑا ہی پیارا رشتہ بڑا ہی حسین رشتہ جدوں ماپے چلے جاندے نے پھر یاد آوندے نے اے ساڈے پتر جناب محمد عبید اللہ انہاں دے چھوٹے بھائی بیمار نے اے بچہ جتھے ملدا ہے دی اکھ بھجی ہوئی ہوندی ہے کہندے حضور میرے بھرا واسطے دعا کریو بھرا بھراواں دیاں باواں ہوندیاں جے تے کدی یہ بھی سوچیا کرو بھرا بھی ماں باپ دی وجہ تو نصیب ہوندے نے تے میں لکھیا ہے اس ویلے دا میں دل اپنے نو غم لایا مکھ جدوں دا مکھ جدوں دا مکھ جدوں دا آباد رہو مکھ جدوں دا میرے ماں باپ نے پرتایا اس ویلے دا میرے ویرو آباد رہو جملیات غور کریو ذرا ہاں غم دیاں شکر دو پیرا چبھیو نہیں سڑدا غم دیاں شکر دو پیرا چبھیو نہیں سڑدا نا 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 غم دیاں شکر دو پیرا چبھیو نہیں سڑدا سر تے ماں باپ دا جے دے وی گھنا سایا تجھے بھی کہہ لو اس ویلے تا میں دل اپنے غم لایا اس ویلے دا ماں دے پیرانوں جے چمیے تے جزا ملتی ہے ماں دے پیرانوں جے چمیے تے جزا ملتی ہے وچ کتاباں دے حدیثاں دے ہو آیا اس ویلے دا باپ تواڈے نو دعا لگی ہے دادی ماں دی باپ تواڈے نو دعا لگی ہے دادی ماں دی اپنے بچیاں اپنے بچیاں اپنے بچیاں اپنے بچیاں اپنے بچیاں نو میں اے راز بھی سمجھایا اس ویلے دا ماں تیک خلچیے رب دیندہ ہزاراں کل کے ازما لیو پیو تے ایک خلچیے رب دیندہ ہزاراں کل کے میں کئی بار زہیرہ پہ ازمایا
اس ویلے دا حضرت غوث اعظم دا شہزادہ سید عبدالوہاب ہاتھ بن گئے بابا دے ہاتھ جم کے کہہ رہے اوسینی یا سیدی بما اعمل بھی بعدک بیٹے آباد رہو اللہ مشکل کشائیاں فرمائے محمد رضوان قادری ایسے ہفتے ساڑھے سلسلہ طریقت وچ مرید ہو کے بیعت ہوئے اللہ زندگی دیاں پتر تمام تلخیاں دور کر دے وے خوشیاں والیاں دینوں دنیا دے پھلے والیاں مٹھاساں عطا فرمائے میں قربان دے نثار جاوا مصطفیٰ پاک دے نواسے دے وصال دیاں گھڑیاں غریب نے تے بیٹا اپنے باپ نو کہہ رہی ہے اے میرے سردار مینوں جاندیاں کوئی مات دے وہ او ماں پیو کولوں مات لئی دیجے اج دے بچے ناراض ہو جاندے نے کہندے نے ابو ڈانٹ دے ہی رہندے نے اماں ڈانٹ دیاں ہی رہندیاں نے او ماں باپ دی ڈانٹ نہ ہووے تسی گھر کدے دا ویچ لیا ہووے پترو تسی گڈیاں چھڈیاں ویچ کے ہن تک کنگلے ہوئے ہوو یہ ماں باپ دیاں حکمتاں ہوندیاں نے ماں باپ دی ڈانٹ ڈپٹ دے ذریعے نال پتر تیاں جینا سکھدے نے غوث اعظم نو کہندا ہے پتر میرے سردار جاندیاں وچال دا ویلا وچھڑن دا ویلا قریب آ گیا میرے بابا میرے سردار مینوں کوئی ایسی گل دس کے جاؤ میں تواڈے تو بعد اس گل تے عمل کراں دینوں دنیا دے پھلے والا پھل کھاندا رہواں ہن میرے مرشداں دی آخری وصیت و نصیحت آخری ہوکا میرے مرشد لاجپال دا سنیا فرمایا پترا ادھر آ میرے کول غوث اعظم نے کلیجے دے ٹکڑے نو کلیجے دے نال لایا فرمایا پتر عبدالوہاب جی بابا جی میرے سردار حکم ہوئے فرمایا علیک بتقوی اللہ اپنے آپ تے اللہ دے تقوی نو لازم کر لے تقوی کنوں کہندے نے اللہ کولوں ڈرنے نو تقوی کیا جاندے لیکن if you don't mind میں پترو مترو عرض کراں اے کتنے دکاندار بیٹھے ہو مزدور بیٹھے ہو یاد رکھو ایک ہوندا ہے بندہ ویسے ماڑا ایک ہوندا ہے نیت دا ماڑا ایک ہوندا ہے کہ دیہاڑی نہیں لگ رہی ماڑا ہے ایک ہوندا ہے جے دے گھر کام کردا ہے او دے دو پیپے رات نو لیٹرین چ ڈول آندا ہے کہ مینوں کھان پین نہیں دیندا ناراض تے نہیں ہو گئے سر تے اٹھاؤ نا یار او دے دو پیپے واش روم چ روڑ آندا ہے چل سانوں نہیں کھڑن دتے چوری نہیں کرن دتے تے پھر انج نہیں تے اونج نہیں تے انج صحیح اللہ دی قسم انہاں چیزاں دا حساب دینا پینا ہے ماڑا ہے تے اپنی تقدیر دی وجہ تو ماڑا ہے پر نیتاں ماڑیاں ہویاں تے چھتر بڑے پینے نہیں پاویں کو تگڑا ہے پاویں کو ماڑا ہے نیت ماڑی نہ رکھیا کرو او میرے پترو ڈر اس نام دا اس چیز دا نام نہیں کہ دکان تے بہ کے تسبیحاں 11ویں والے دی نسبت دے نال 11 کر جاؤ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ لیکن گاہکاں نال بدتمیزی بھی کرو 100 روپے دی چیز 1100 دی ویچو اور قبلہ ڈنڈی مارو ناقص چیزاں ویچو ملاوٹ کرو دھوکے بازیاں کرو تے پھر آکھو جی میں 11 تسبیحاں کرنا تیریاں تسبیحاں دی لوڑے والا اللہ نو ڈرنا ہی تے اپنے عمل نال ڈر اللہ کولوں کوئی ماڑا کوئی ملازم بندہ کوئی ماڑا بندہ غلطی کرے انہوں کہا جا میں تینوں اللہ دے نام تے معافیاں دیتیاں تیرا کردار دسے تیرا عمل دسے تو اللہ کولوں ڈرنا ہے میں صدقے جاواں غوث پاک نے وصیت کی تھی آخری ہوکا کی لایا فرمایا میرے بچیا اللہ کولوں ڈرنا ہے جڑے ساڈے مرید بیٹھے ہو سر اٹھاؤ پترو اے صرف غوث اعظم نے اپنے جسمانی پتر نو وصیت نہیں کی تھی او دے ذریعے نل قیامت تک دے سارے روحانی تیاں پتران نو بھی ایڈوائز کی دیئے فرمایا اللہ کولوں ڈرنا ہے اللہ کولوں ڈرن دا مطلب کہ یہ قرآن سنو فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے صاحبان ایمان
اتقوا اللہ سیغہ فعل امر جمع مذکر حاضر والا تمام کائنات دے لوکاں نو مخاطب کر کے ایمان والیاں لو اللہ فرماندا ہے اللہ کولوں ڈر جاؤ تے سچیاں دے نال رل جاؤ دوسرا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ حق تقاتہ حق تقاتہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے توحید و رسالت والا سچا سچا سونا سترا صاف عقیدہ رکھن والے لوگو اللہ کولوں ڈر جاؤ جے میں او دے کولوں ڈرن دا حق ہے او دی خشیت دا حق او دے تقوی دا حق ہے مرے او تے کلمہ پڑھے او مرے او تے تہاڈا کردار ایمان والیاں والا ہووے تہاڈے حالات ایمان والیاں والے ہون تہاڈے معاملات ایمان والیاں والے ہون ایمان دی حالت وچ دنیا چھڈیو میں قربان جاواں کی ہندہ تقوی اے غوث پاک نے آخری ہوکا لایا تیرے میرے نام پترا فرمایا اللہ کو لو ڈرنا جے تے میں توانوں اگر تھوڑا جیا پچھے کھڑنا جاواں ایس واقعے تو 91 ایئرز پچھے پتر بریک لا کے گڈی روک کے بیک گیئر لا کے میرے والے دیکھو پروفیسر صاحب 91 سال پچھے لے جاواں جدوں غوث پاک دنیا تے تشریف لے آئے سن 470 ہجری رمضان شریف دا مہینہ شروع ہویا تے بغداد وچ جیلان وچ وسن والے حسنی حسینی سیداں دے آنگن وچ بہار آئی پتر میرے وال ویکھنا تے ایک پھول کھڑیا عبدالقادر جیلانی صدقے جاواں ماں نے چکیا سینے نہ لایا آ کے گیندیاں نے سرتاج بچہ ساڈا دودھ نہیں پیندا دودھ نہیں پیندا دودھ نہیں پیندا دودھ نہیں پیندا جنہ چہریاں تے ہونٹاں تے مسکراہٹ رقص کر گئی دا مطلب ہے تسی سیانے بندے بیٹھے ہو تسی سمجھ گئے ہو تے جڑے میرے وال اینڈ کر کے ویکھ رہے نے تانوں میں سمجھا لینا ہونے میرا پتر دودھ نہیں پیندا باپ نے کلیجے نہ لایا طبیب کو لے گئے طبیب نے نبضاں شبضاں چیک کیتیاں انہیں آکھیا تہاڈا بچہ تے آل اوور بالکل ٹھیک ہے تندرست تے توانا ہے حضرات واپس آگے غوث اعظم نو نال لے کے وہابیاں دا عالم عبدالستار قصص المحسنین وچ لکھ دے غوث اعظم سرکار رضی اللہ تعالی عنہ دی ماں نے غور کیتا نا تے روٹین معمول سمجھ وچ آیا جدوں روزہ بند ہوندا ہے عبدالقادر دودھ پینا چھڑ دیندے نے روزہ افطار ہوندا ہے آباد رہی ہے میرے ویرو تے غوث پاک دودھ پینا سٹارٹ کر دیندے نے او پورے بلاد بغداد وچ گل مشہور ہو گئی اوے علی تے فاطمہ دے بچیاں دے خاندان وچ ایک ایسا بچہ سیداں دے گھر پیدا ہویا ہے او جڑا ماں دا دودھ پیندے ہاں شیر خارگی دے عمر وچ روزے رکھ رہا اسی واسطے میں ہر سانس عبادت دیکھ صفحے تے لکھی ہے کہ شیر خاری میں روزہ داری ہے کیسی رب سے وفا شعاری ہے شیر خاری میں روزہ داری ہے کیسی رب سے وفا شعاری ہے دیکھو کیسے ہمارے مرشد نے رب کو مانا ہے پھر منایا ہے جھوم اٹھے ہیں قادری سارے جھوم اٹھے
بندے تذبذب دا شکار نے پڑھیے کہ نہ پڑھیے ویسے موسم ہی تذبذب والا ہے بندہ جدوں باہر نو ویکھدا ہے لگدا ہے ہائے سردی آ گئی تے جدوں پسینہ چوندا ویکھدا ہے بندہ کہتا ہے نہیں یار جان نہیں چھڑ رہی اجے ہاں جھوم اٹھے ہیں قادری سارے آباد رب جھوم اٹھے ہیں قادری سارے مرشد دا ذکر سن کے جھوم کے کب نا جھوم اٹھے ہیں قادری سارے نعرہ مار کے جھوم اٹھے باجی واہ جھوم اٹھے آہا جھوم اٹھے ہیں رے نور کو بھی سرور آیا قربان تین نثار جامع حضور غوث العظم سرکار علیہ الرحمن بیٹے نے آکھیا ابا جان وصیت کرو آخری وصیت دا لاسٹ ایڈوائز حضرت غوث اعظم دا آخری ہوکا آخری نصیحت کیے پترہ اللہ کولوں ڈرنے اگلی گلتے اگلے جملے تے غور کرنے فرمائے علیکہ بتقوی اللہ پتر اللہ دا تقوی بھائی آباد رہو اپنے اتے لازم کرنے اگلا جملہ بامب جملہ میری تقریر دا جان جملہ غوث پاک دا وصال پڑھ رہے ہیں غوث پاک دا آخری ہوکا فرمایا میرے بچڑیا میرا حکم ہے میری وصیت نصیحت میری آخری نصیحت آخری ہوکائی لا تخف احدن سے واللہ پاویں چودری ڈانگاں لے کے کھلوتے ہوں پاویں کوئی بڑی کرسی والا ہوئے پاویں کو بڑے شملے والا ہوئے پاویں کو بڑے عہدے والا ہوئے پاویں کسے دی مربع زمین ہوئے پاویں کو ڈاڈا ہوئے پاویں کو قتل کر کے گل بادج کرن والا کوئی خان تے راٹھ تے باٹھ تے سیٹھ ہوئے فرمائے پترہ تیرے باپ سید عبدالقادر جیلانی دی وصیتی اللہ تو علاوہ کسے کو ڈرنا کوئی نہیں ہو ہے توجہ سارے آن دی بابا جی کو گال سمجھ آئی ہے اللہ تو علاوہ ڈرنا نہیں کسے کلوں لیکن انہیں دا مطلب ہے بھی نہیں کہ چاچا ماڑی جی گال کرتے چاچے کو میں تیرے کلوں ڈرنا اے نہیں مطلب اے دا مطلب ہے اللہ تو علاوہ کسے دا خوف نہیں رکھنا کیونکہ اللہ نہ چاہے تو کوئی ساڑھا کار اجاڑ نہیں سکدا اللہ نہ چاہے تو کوئی ساڑھا کار اجاڑ نہیں سکدا تو جی اللہ دی رضا شامل نہیں ساری دنیا دے پھول لیا کہ پتر اپنے سین جلا لو پھر میک نہیں سکدا کیونکہ اللہ دی رضا نہیں حضور غوث اعظم سرکار رضی اللہ عنہ نے فرمایا پتر اللہ تو علاوہ کسے کو لو ڈرنا نہیں تقوی صرف اللہ دا خشیت خوف صرف ڈر صرف اللہ دا میں قربان جاما حضور دی حدیث مبارکہ سنیوں ذرا میں اللہ پاک جللہ شانہ دے تابدار بندے عبدالقادر جیلانی دی گل کر دیا انہاں دے نانا جی دا فرمان نال پیش کرنا جانا امام اجل امام قدوائی علیہ الرحمہ دی مسند الشہاب میری ذاتی لائبریری وچ موجود ہے الرسالت العالمیہ بیروت دا چاپا کل جلد نمبر 2 صفحہ نمبر 129 اتے حدیث مبارکہ نمبر 1034 وچ بھی سیم الفاظ نے ٹیکسٹ اے ہوئی ہے جڑا میں پڑھ کے سنان لگا حدیث دا متن اے ہوئی ہے میں نثار جامع ان عمر بن الخطاب رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان لکل شیء معدنا ومعدن التقوى قلوب العارفین او کما قال فرمان
فرماندے نے لوکو ہر چیز دی کوئی کان ہوندی ہے ویکھو کوئلہ کتھوں نکل دے کان وچوں سونا کتھوں نکل دے کاناں وچوں چاندی کتھوں نکل دی ہے کاناں وچوں ہیرے موتی کتھوں نکل دے نے کاناں وچوں اللہ اکبر میرے والے ویکھیو بیٹے آباد رہو اللہ عزتاں وچ اضافہ فرمائے حضور فرماندے نے ہر چیز دی کان ہوندی ہے تقوی دیاں کاناں عارفاں دے دل ہوندے نے تے جنگ وچ ستے ہوئے عارف باللہ نے کمال ترجمہ کر دیتا کہندے نے دل دریا سمندر ڈونگے اتے کون دلا دیا جانے بچے بیڑے بچے جھیڑے ساڑھے بیٹے امتیاز علی نو اللہ نے شہزادی کی دیئے اللہ پاک جل شانہ اٹھی نا پتر اٹھی نا دیکھی کہ پیر تیرا کی کر دے کیا بات ہے مریدو رنگے جاؤ گے میرا پتر مصطفیٰ پاک علیہ السلام دے دیوانیوں اللہ میرے اس بیٹے دی شہزادی سمیت سب دیاں اولاداں نو نیک بنائے وچے بیڑے اتے وچے جھیڑے وچے ونج مہانے چودہ تب گئے دلے دے اندر چودہ تب دلے دے اندر چودہ تب دلے نبی پاک فرماندے نے دل صحیح ہو جائے تے سارا جسم ہی صحیح دل خراب ہو جائے تے سارا جسم خراب چودہ طبق دلے دے اندر فرماؤ چودہ طبق دے اندر جتے عشق دم ونج تانے ہو جو کوئی مہر ہوئے دل دباہ او ہوئی رب پہچانے اللہ پاک تینوں برکتاں عطا فرمائے قاری صاحب پچھلے جو میں ناراض تے نہیں سی ہوئی اجے میں کوئی ذاتی دشمنی ہوئے تو پھر میں انہوں بھی دبکے مارا ایدہ مطلب ہے کہ جس کا کام اسی کو ساجھے تے میں تے تانوں سگوں سوکھا کرنا چاہنا کہ ٹور نہ لئے تھے بابو تے ساڑھے حال ویکھو تے ساڑھی تقریر سنو کیونکہ تو اڈی ڈیوٹی نماز پڑھانا ہے تُسی مینوں ذاتی طور تے اچھا لگ دے کہ ساؤنڈ بچہ چلائے تے تُسی کول بیٹھو پتر ہر جمعے تے نا 12:15 بجے آ جایا کر اللہ دی رضا واسطے آسی تینوں کچھ نہیں دے سکدے اللہ پاک تینوں جزائے خیر عطا فرمائے 12:15 بجے آ جایا کر اور نہ آئیں گا تے انہاں دی بددعا ملنی ہو آ جائیں گا تے انہاں ملنگاں دی تینوں دعا ملنی ہو اونچی آواز میں فرما دیں سبحان اللہ میں قربان تے نثار جاواں تقوی اللہ پاک دے پیارے حبیب نے ایکسپلین کیتا تقوی تے تقوی نبھان والے بندے تقوی اختیار کرن والے اپنان والے بندے کون ہوندے نے اللہ دے کی لگ دے نے سرکار دی حدیث اور قرآنی آیت دی روشنی وچ حضور دی حدیث پڑھن لگا اللہ فرماندا ہے واللہ ولی المتقین کہ اللہ متقیاں دا ولی ہے دوسرے مقام دے فرمایا ان اولیاؤہ الا المتقون اللہ دے دوست تے ہوندے تقوی گزار تے تقوی شعار نے ہن سنیو حدیث مزہ آئے گا میں نثار جاواں صحیح مسلم شریف وچ موجود ہے ان سعد بن ابی وقاص رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ان اللہ یحب العبد التقی الغنی الخفی او کما قال آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ مٹ جائے چھپ جائے تے جیڑا بندہ مخلوق تو بے نیاز ہو جائے جیڑا سر تو لگ کے پیرا تک تقوی دی تصویر بن جائے اللہ دا محبوب بن جاندہ ہے اسے واسطے غوث پاک نے وصال دے ویلے آخری ہوکا لایا اپنے بچیاں نو اپنے مریداں نو روحانی جسمانی اولاد نو فرمایا تقوی نو اپنا اوڑنا بچھونا بنا لو تے اللہ کو لنڈرو کیونکہ
کیونکہ جڑا اللہ کولوں ڈردا ہے رنگیا جاندا ہے اسی واسطے تے پھر میں لکھی ہے اللہ اللہ کریے تے اللہ ملدا ہے ہاں اللہ کولوں ڈریے تے اللہ ملدا ہے اللہ کولوں ڈریے تے اللہ باہر ایک میرا بھرا بیٹھا ہے میں نام نہیں لیندا کیونکہ کئی بندے ناراض ہو جاندے نے اودا نام بڑا لیندے ہو بار بار چلو میں نام نہیں لیندا میں جدوں کہیا نا اللہ اللہ کریے تے اللہ ملدا ہے انہیں سٹائل پتہ کی اپنایا آئے ہائے اللہ دی قسم مینوں ویکھ کے سواد آ گیا ہن جے تسی بھی ویکھنا چاہندے تسی میرے والی ویکھو میں تانوں دسنا میں کیا نا میرے وال ویکھو انہیں کی کیتا میں کیا اللہ اللہ کریے تے اللہ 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 تے انہیں ہولی جی ایتھے ہاتھ سی انہیں انج کیتا جدوں میں کہنا اللہ اللہ تے اینڈ کر کے کہندا ہے او یعنی اللہ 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 کریے تے اللہ ملدا ہے ہاں اللہ کولوں ڈریے تے اللہ ملدا ہے اللہ کولوں ڈریے تے اللہ تقوی والے روشن روشن دیوے بال چنگے چنگے سونے سونے عملہ نال بھانڈا اپنا بھریت اللہ ملدا ہے اللہ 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 کولوں ڈریے تے اللہ ملدا ہے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے اس دریا وچ تریے تے اللہ ملدا ہے اللہ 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 کریے تے اللہ ملدا ہے گل گل تینا غصہ زہیر تو کریا گئے ٹھنڈا رہ کے لوگاں دیاں جریا گر کیوں چنگی ماڑی جریت اللہ ملدا ہے چنگی ماڑی جریت اللہ ملدا ہے ہاں اللہ اللہ کریے تے اللہ ملدا ہے اللہ کولوں ڈریے تے اللہ غوث اعظم لجپال فاطمہ علی دے لال نے فرمایا پتر آخری ہوکا ساڈا اے وے اللہ کولوں ڈرنے ولا ترجو احدن سوى اللہ بیٹے اے میرے جگر گوشے سن لے اللہ تو علاوہ کسے کولوں امید نہیں رکھنی کہ جی فلانا ایم این اے میرے نال نہ ہووے تے میرا ایک کام نہیں ہونا فلانا ایم پی اے میرا ساتھ نہ دے وے تے میرا کام نہیں ہونا فلانی اچھی حویلی وچوں میرے حمایتی نہ اٹھن تے پتہ نہیں میرا کام نہیں ہونا اللہ اکبر غوث اعظم دی آخری تبلیغ آخری ہوکا آخری وصیت و نصیحت فرمایا بچیا امیداں لانیاں نے تے کسے جاگیردار نمبردار دنیا دار نال نہیں لانیاں بس پروردگار نال لانیاں فرمایا اپنے سارے غم او دے سپرد کر دینے قالا التوحید التوحید پھر آپ نے فرمایا توحید دے قائل رہنا جے اللہ دا شریک کسے نو نہیں ٹھہرانا ہے میرے غوث پاک دی آخری تبلیغ پڑھ رہے ہیں میں ہن 3 جملے بولے میں ایک ایک جملہ کر کے تنو سمجھان لگا پہلا جملہ غوث پاک نے سب حاضرین وال حاضرات وال دیکھ کے پتہ کی فرمایا فرمایا اذا صح القلب مع اللہ جل جلالہ لا یخلو منہ شیء ولا یخرج منہ شیء
فرمایا اگر اے دل اے جڑا اینا کا چھٹانکی دا ٹکڑا ہے نا گوشت دا اگر اے خون دا لوتھڑا سینے وچ تک تک کرن والا اے اللہ نال لگ جائے نا تے صحیح لگ جائے تے سرکار غوث پاک مسکرا کے فرماندے نے پھر اس دل چوں نہ کچھ نکل سکدا ہے نہ وڑ سکدا ہے یعنی اس دل وچوں اللہ دا پیار پھر کوئی دنیا دی طاقت کڈ نہیں سکدی غیر دا پیار واڑ نہیں سکدی جدوں غیر اللہ دی گل ہوے غیر اللہ تو مراد کافر ہوندے نے غیر اللہ تو مراد بت ہوندے نے غیر اللہ تو مراد دنیا داری ہوندی ہے غیر اللہ تو مراد یہ نہیں کہ نبی دا پیار ولیاں دا پیار اور نبیاں ولیاں دا پیار در اصل اللہ دا ہی پیار ہے کیونکہ ہوئے جو دے اونچی آواز میں بولے نا سبحان اللہ کیونکہ ہوئے جو او دے اینا دا پیار اونا دا ہی پیار ہے میں قربان جاواں دوسرا جملہ غوث پاک نے فرمایا اے جننے مرید و غوث پاک دے تسی سر اٹھاؤ تواڈے مرشداں دی آخری گل سنان لگا آپ نے فرمایا انا لبم بلا کشرل فرمایا میں او مغزاں جے دیتے چھلکا کوئی نہیں سنتے ہی تسی گل لیکن سمجھی نہیں فرمایا میں او گدہ ماں جے دے اتے چھلکا تسی ایک اخروٹ لگو نا اخروٹ بڑے مہنگے ہو گئے جی اخروٹ مونگ پھلی دا ریٹ پتہ ہے تمہانوں کی ہے چلو بول دیا کرو کچھ نہیں ہون لگا یار بوتی بن جاندے ہو نہیں پتا تو کہہ دیو نہیں بھی ایڈی کڑا کو ڈانگ لے کے کھلوتا ہے اچھا جڑے بندے سمجھ دیو کہ بھی ساڑی توہین ہو جانی ہے کہ سانو ریٹ نہیں پتا لوگوں نے پتا لگ جائے گا تسی چپ کرو جنہوں نے پتا ہے کہ بھئی ساڑی توہین نہیں ہونی بابیاں نو جواب دے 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 ریٹ پتا ہے تو انہوں مونگ پھلی دا جی اچھا یہ تسی پتا کیڑی مونگ پھلی دی گل کر رہے ہو جڑی نیانے چبدے نے اصل جڑی صحیح موٹی مونگ پھلی ہے نا وہ 250 روپے تو بھی اتے پائی ہے 1200 روپے کلو 12 کنے دی بن گئی 300 روپے پاؤ 300 روپے پاؤ میرے وطن دیاں ترقیاں ویکھو تسی اے مونگ پھلی او آئٹم سی قسم نال رات نو ماڑی جی گل ہونی نہ کہنا مونگ پھلی لے آؤ بھئی چب لینے تے نیانے نے چھوٹ لانی تو نے شاپر بھر کے 10 روپیاں دا مونگ پھلی دا لے آنا ساری رات ساریاں نے چبنی پھر بچ جانی اگلے دن واسطے لیکن اے ویکھ لو اے میرے وطن دے حاکماں دے کارنامے نے مونگ پھلیاں انیاں مہنگیاں کر دتیاں خیر روٹی دی برکی غریباں دے منہ چوں کھچ لئی مونگ پھلی تے پھر دور دی گل ہے خیر سمجھانا چاہنا مونگ پھلی دا دانا ہوئے نا اخروٹ ہوئے مونگ پھلی ہوئے چلگوزہ ہوئے او دے اتے چھلکا ہوندہ ہے بند اس طرح اخروٹ ہیں او دے وچ تے نہیں پتا ہوندہ کسی نے کی ہے ٹھیک ہے بعض اوقات کھڑکا کے ویکھ لئی دے بعض اوقات وہ کھڑاکا بھی صحیح نہیں ہوندا کھڑاکے تو بندہ دھوکا کھا جاندا ہے بندہ سمجھدا ہے کھروٹ بڑا اچھا ہے سونا نکلے گا مغز موٹا نکلے گا لیکن جدوں بندہ بھندا ہے تے پھر دکاندار نو بددعا دیندا ہے حالانکہ قصور دکاندار دا نہیں ہوندا قبلہ او دے وچوں ناقص نکل آوندا ہے گدا اودا سڑیا ہوندا ہے کھان دے قابل نہیں ہوندا ہن تانوں سمجھ آ گئی ہے اس تصور دی کہ گدا اور چھلکا اتوں یعنی چھلکا صحیح ہوندہ ہے وچوں گدا خراب غوث پاک کہندے نے آنا لبم بلا کشرن میں وہ گدا ماں جدا چھلکا ہے ہی کوئی نہیں کی مطلب اسی باہروں ہی نظر آنے ہیں اسی جو ہیں وہ نظر آنے ہیں ساڑھا جو ظاہر اوہی باتیں نے حضور دی حدیث ہے نا کہ منافق بندے دے دو چہرے ہوندے نے وہ جو نظر آ رہا ہوندہ ہے وہ ہوندہ نہیں جدو منہ تے ہوندہ ہے کہندہ ہے پیرا تیرے ورگا تے دوجہ بندہ ہی کوئی نہیں جدو پچھے ہوندہ ہے گال کٹ کے کہندہ ہے کئی ویکھے نہیں ہو جے دورے چہریاں والے بندے قبلہ منافق آدمی مصطفیٰ پاک فرماندے نے دو رخاں والا بندہ منافق ہوندہ ہے تو یاد رکھو ان المنافقین فی الدرک الاسفل من النار منافق کافران تمہیں جہنم وچ تھلے ہونگے سر اٹھاؤ غوث اعظم نے اگلی گل کی تھی ایدے وچ پتہ کی راز ہے غوث پاک فرماندے نے ساڑی تعلیم اوئی ہے جو ساڑا کردار ہے جو ساڑے اندر ہے اوئی ساڑے علم وچوں خوشبو ہوندی ہے جو ساڑا عمل ہے اوئی ساڑا علم ہے جو اسی بولنے ہیں اوئی ساڑا کردار ہے اگلا جملہ کی بولے فرمایا اب ادو من حولی فإنی معکم بالظاہری ومع غیرکم
بالباطنی فرمایا میرے پترو میریو شہزادیو میرے مریدو ہن تسی مینوں چھڈ کے کلیاں چھڈ کے ارد گرد چلے جاؤ ارد گرد چلے جاؤ کیونکہ بظاہر تے میں تواڈے وچ ہاں لیکن باطنی طور تے میں کسے ہور دے نال ہاں آہا یعنی میرے اللہ دیاں رحمتاں مینوں اپنی لپیٹ وچ لین لگیاں نے میرے وصال دے ویلے قریب آ گئے نے ہن کی کیتا تفریح الخاطر وچ اے لکھیا ہویا ہے فسجد للہ تعالی حضور غوث پاک مرشد کریم نے سر سجدے وچ رکھ دیتا آئے ہائے آخری سجدہ ایدیاں لذتاں یا ساجد جاندہ یا مسجود جاندہ سر سجدے وچ رکھیا سبحان ربی العالی دا نعرہ ماریا تے راوی کہندے نے آپ دا کمرہ آپ دا ڈیرہ قرآنی آیتاں دی صدا نل گونجن لگ پیا جا النداء اے آواز آ رہی سی آواز دین والا نظر نہیں آ رہی مگر آواز آ رہی ہے تے کی آواز آ رہی ہے اللہ دے قرآن دے 30ویں پارے دی سورہ فجر دی آیت نمبر 27 28 29 دی تلاوت و قراءت دی صدا گونج رہی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی قرآنی جملے پڑھ کے گویا فرشتے آگے حضرت غوث پاک نو کہندے نے سرکار اے اطمینان والی جان آ جاؤ 91 سال لوکاں نو توحید و رسالت دے عشق دے جام پہ آئے جے تہاڈیاں ڈیوٹیاں مک گئیاں آؤ ہن اللہ وال چلیے آؤ اللہ وال چلیے اس حال وچ اللہ نال ملاقات ہوو تے قادر عبد القادر تے راضی ہووے عبد القادر القادر دی ذات تے راضی ہووے عبادی اے اطمینان والی جان ساڑھے بندیاں چ داخل ہو جا اللہ دا فرمانتے فرشتے کہتے ہیں ہونگے چلو جی اللہ دے بندیاں چ داخل ہو وہ صدیقین شہداء صالحین دی میت وچ وادخلی جنتی تے کہندے ہونگے اللہ فرما رہے ہے آ جا میری جنت چ داخل ہو جا میری جنت دے دروازے کھول گئے نے میں قربان جاواں پھر حضور غوث اعظم نے سجدے چو سر اٹھایا اپنے بستر تے دوبارہ لیٹ گئے تے حضور غوث پاک دا شہزادہ کہندے سید عبدالوہاب کہندے نے میں ویکھیا وَكَانَ يَرْفَعُ يَدَيْهِ وَيَمُدُّهُمَا میرے بابا جان اینج کر کے ہاتھ اٹھان دینے جے میں کسی نے مصافحہ کری جائے جے میں کسی نے ہاتھ ملائی دینے تے بندے نظر نہیں آ رہے سانو ہاتھ خلا وچ فضا وچ اینج کر کے ہاتھ ملا رہے نے تے کہہ رہے نے وَعَلَيْكُمُ السَّلَامُ وَرَحْمَةُ اللَّهِ وَبَرَكَاتُهُ ایک گویا حضور غوث اعظم فرشتیاں نو دعاواں دے رہے نے جڑے انہاں نے سلام کیتے ہن بندے کہن گے تانوں کنج پتہ لگ گیا سلام کیتے او میں حدیث پڑھ کے گل کر رہا میں کوئی ایویں گل کر رہا امام ابن مبارک علیہ الرحمہ دی کتاب الزہد کڑ لو حدیث نمبر 442 کڑ لو سرور کائنات فرماندے نے جدو اللہ دا ولی دنیا تو جان لگ دے اسرائیل کہندا یا کہ السلام علیکہ یا ولی اللہ اے اللہ دے ولی تیرے تے سلام ہوئے واللہ یقرأ علیک السلام تے نرا اسرائیل دا سلام نہیں رب جلیل تانوں سلام کہہ رہے آجے رب قدیر بھی تانوں سلام ارشاد فرما رہے ہیں بلکہ آقا کریم دی حدیث سنیو امام حاکم دی المستدرک الصحیحین العلمیہ بیروت تو 5 جلدہ میں چھپی ہوئی جلد نمبر 1 صفحہ نمبر 94 حدیث نمبر 107 وچوں ایک دو ٹکڑے پڑھ دینا سرور کائنات فرمان دینے اذا کان الرجل المسلم اذا کان
اذا کان فی قبل ان الرجل المسلم اذا کان فی قبل من الاخرہ وانقطاع من الدنیا جدوں بندہ مسلم اللہ دا پیارا بندہ ایمان والا دنیا چھڑن لگ دے آخرت وال تیاری کرن لگ دے حضور فرمانے جاء ملک الموت حضرت ملک الموت اسرائیل علیہ السلام آ جاندے نے فقعد عند رأسه آکے او دے سرانے وال بے جاندے نے تے کلے نہیں آندے یہ سلام پیش کر دے نے تے نال پتہ کیوں دے وینزل ملائکۃ من السماء کأن وجوہہم الشمس آسمانہ تو فرشتیاں دی جانج اتر آندی ہے جن نے اللہ دے ولی نو لاڑا بنا کے جنت تک کھڑنا ہوندہ ہے تے اونا فرشتیاں دے چہرے آفتابی ہوندے نے سورج نالوں ود کے جگمگا رہے ہوندے نے فرشتیاں دی بارات اتر آندی ہے اللہ دے ولی نو گھیرے چ لے کے کھلو جاندی ہے صدقے جاواں تے پھر او فرشتے کلے نہیں آندے خالی ہاتھ نہیں آندے معہم مکفان من اکفان الجنہ وحنوت من حنوت الجنہ اونا کلو جنتی لباس اکفان کفن ہوندے نے جنتی خشباواں ہوندیاں نے پھر منوں کہن دیو جدوں میرے لجپال مرشد غوث اعظم سرکار آپ دا وقت وصال قریب آیا ہوئے گا نا وہ جے عام ولی دی شان سرکار نے بیان کی تھی تو پھر غوث اعظم دے ولیاں دے سردار نے نا آپ نو آکے اسرائیل نے اللہ دا سلام پیش کیتا ہوئے گا نال جنتی کفن دے کے آکھے ہوئے گا سرکار آلو پہن لو لاڑا بن جاؤ ہن آپا جنت تے چلنا ہے آباد رہو عام ولی دیئے شان تے میرا غوث تے ولیاں دا سردار ہے تے میں لکھے ولی تسلیم کر دینے ولایت غوث اعظم دی ولی تسلیم کر دینے ولی تسلیم کر دینے ولایت غوث اعظم دی چشتی صاحب ادھر نظرہ اٹھاؤ تے آنکھ پاؤ اینہ نو تے اتوں دیو کہ صدقہ مصطفیٰ ملدا ہے نا صدقہ غوث پاک آپا نو تے ڈائریکٹ حضور دا صدقہ حضور دے بچیاں دا صدقہ سرکار دے صحابہ دی منقبت دا صدقہ مل رہا ہے پوری آواز نال جویں مائک تے کوئل ورگی آواز کٹ دیو نا اس طرح کوئل ورگی آواز نال پوری طاقت نال پورے جوش نال میرے نال کہنا جے امامان بھی ملیے امامت غوث اعظم دی حق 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 امامان بھی ملیے آباد رہو اللہ صحتاں عطا فرمائے امامان بھی منیے امامت نگاہ جے دے تے پاؤندے نے ولی رب دا بناؤندے نے نگاہ جے دے تے پاؤندے نے نگاہ جے دے خرم غفار قادری دی زوجہ مکرمہ بیمار ہے اللہ سب ساڑیاں بیٹیاں نو بیمار تیاں رانیاں نو اللہ شفاواں عطا فرمائے نگاہ جے دے تے پاؤندے نے ولی رب دا بناؤندے نے بڑی مشہور وے جگ تے کرامت غوث اعظم دی کبو امامان بھی ملیے چشتی بابا تسی پڑھو گے نا نال دے تو آڈے پچھلے اگلے سن کے پڑھن لگ پہن گے ادھر لے ادھر لے امامان بھی منیے فقیران دے او کشکولان دے وچ شاہی بھی پا دیں دے انہیں کوئی ایسا مصرہ تے ہے نہیں کہ جڑا تو آڑے سیر تو ٹپ جائے ٹھوس پنجابی چ کہہ رہے ہیں کہ بلا فقیران دے
او کشکولاں دے وچ شاہی بھی پا دیندے کوئی حاتم نجات سے سخاوت سے اعظم دی حق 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 کوئی حاتم نجات سے سخاوت سے اعظم دی نعرہ مار کے کہنے تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر امامان بھی ملنی ہے امامت بیٹی اللہ برکتاں عطا فرمائے اگلے شیر تے غور کرنا پینے ذرا غور کرو گے تے پھر سمجھ بھی چاہے گا کہ میں کی کہہ رہی ہوں جدوں ایک آیت قرآن دے چالی سنے مانے جدوں ایک آیت قرآن دے چالی سنے مانے متاثر کہے گئی سبنو ذہانت سے اعظم دی جڑا کہہ سکتے ہے دارہ مار کے کہے گا تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر امامان بھی منی ہے امامت سے اعظم دی اے مصرع ساریاں نے بلند آواز نال کہہ کے سنانا ہے امامان دعوت میرے مرشد دے کنارے تے دبو دیں دی دعوت میرے مرشد دے کنارے تے دبو دیں دی تے ڈب دے تار دیں دی محبت سے اعظم دی امامان بھی ملنی ہے امامت جدوں اعمال تھوڑ جاویں گے میدان قیامت وچ جدوں اعمال تھوڑ جاویں گے میدان قیامت وچ ظہیر احمد دے کم آوے کی نسبت سے اعظم دی بولو نا امامان بھی ملنی ہے بیٹے آباد رہو میرے تواڈے مرشد لجپال فاطمہ و حیدر کرار دلال نے حضور غوث اعظم سرکار نے سر انور اٹھایا لیٹ گئے تے آپ نے آخری گل پھر کی تھی اے آخری گل میں تاں کہہ رہی ہوں کیونکہ پوری جڑی میں عبارت پڑھی ہے آپ دا آخری مکالمہ لوکاں دے نال آپ نے فرمایا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ فرمایا اے لوگو تواڈے تے اللہ دا سلام ہوئے آخری سلام اللہ دیاں رحمتاں او دیاں برکتاں صدا تواڈے زندگی پر شامل حال رہن تاب اللہ علیہ وعلیکم غفر اللہ لی ولکم فرمایا اللہ تواڈے ول بھی اپنے کرم نال رجوع فرمائے میرے ول بھی رجوع فرمائے یعنی مینوں بھی توبہ دی توفیق تانوں بھی توبہ دی توفیق بخشے میرے غوث پاک کہہ رہے ہیں غوث پاک جنہاں نے ساری عمر تقوی وچ گزاری قبلہ تو میں ساڈا تے شماری کسے کیٹیگری وچ نہیں ہوندا میں صدقے جمع سے کنہ کھیتاں دیاں مولیاں مرشد پاک کہہ رہے ہیں اللہ تہنوں بھی معاف کرے منوں بھی معاف کرے پھر 3 مرتبہ نعرہ ماریا اللہ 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 تے روح قفص انصری تو پرواز کر گئی
تے حضور دی حدیث دس دیئے سرکار فرماندے نے اینج فتخرج تسیل کما تسیل القطرۃ من السقا اسرائیل علیہ السلام بندہ مومن دی روح اینج کٹ دے نے جے میں مشک دا منہ کھول دئیے تے پانی نہیں باہر آ جاندا صدقے جاواں حضور غوث اعظم دی روح لے کے جدوں فرشتے آسماناں ول ٹرے ہون گے مستدرک للحاکم والی روایت وچوں الفاظ پڑھ رہے ہیں سرکار کائنات فرماندے نے آسماناں دے فرشتے جدوں استقبالیہ دیندے نے دروازے کھول دیندے نے تے کہندے نے ما ہاذہ الروح الطیبہ اے روح جڑی اے کیدی روح ہے بھئی اے پاکیزہ روح خوشبوواں بکھر گئیاں سارے آسمان تے کیدی ہے تے فرشتے کہندے نے فلان ابن فلان بی احسن اسمائہ سرکار کہندے نے فرشتے تعارف کرواندے نے چنگے چنگے نام لے کے تے غوث پاک دا تعارف کینج کرایا ہوئے گا اتلے فرشتیاں نے پوچھیا ہوئے گا کون آیا ہے کنوں لے کے آئے ہو تے تھلے والے فرشتے جڑے اسرائیل دے نال ایتھوں اوتھے گئے ہون گے انہاں نے آکھیا ہوئے گا رستہ چھڈو پیراں دا پیر آ رہا جے میراں دا میر آ رہا جے روشن ضمیر آ رہا جے محبوب سبحانی آ گیا جے شہباز لامکانی آ گیا جے محمد نواز عبد القادر جیلانی تیرا پیر میرا پیر جتوں اللہ دے حضور بندے مومن نو لے کے جاندے نے سرکار فرماندے نے اللہ دی رحمت آپ استقبال کر دیئے اللہ فرماندے ارجعو عبدی الالارض میرے بندے نو واپس زمین وال لے جاؤ تے اے دی باڈی وچ اے دی روح نو اے دے جسم وچ رکھ دیو ان غوث پاک دی روح بھی فرشتے آباد رہو لے کے آئے ہونگے تے سرکار غوث پاک دا جنازہ پڑھایا آپ دے شہزادے حضرت قبلہ خواجہ پیر سید عبد الوہاب شاہ صاحب جیلانی رحمہ اللہ آپ نے بیٹا اگر پڑھا سکتا ہے تو بیٹے نو چاہیے دے اپنے باپ دا جنازہ پڑھاوے حضرت غوث پاک دے بیٹے نے اپنے ابو دا جنازہ پڑھایا ہائے پھر بغداد شریف دے وچ یہ جڑا مدرسہ سی آپ دا جڑا آپ دی یونیورسٹی آپ دی جامعہ او دے وچ آپ نو سپرد خاک کیتا گیا قبلہ ویکھو صدیاں بیت گئیاں اج بھی بغداد دے لاڑے دے ذکر ہو رہے نے اور قیامت تک ہوندے رہنے نے اور حضور غوث اعظم سرکار رحمہ اللہ دی تعلیم دے زمزمے گونج رہے نے سچا مرید اوہی ہے جڑا حضور غوث پاک دی تعلیمات تے عمل کر دے آپ نے 91 سال گزارے اس دنیا میں ہمیشہ سچ بولیا سچ دی تبلیغ کیتی اچھائی کیتی اور اچھائی دی تبلیغ کیتی اچھائی دے ابلاغ وچ تبلیغ وچ ہما وقت مصروف رہے اور پھر ویکھو کہ تقریباً 8 صدیاں دے راؤنڈ اباؤٹ ٹائم پیریڈ گزر چکیا ایتھے تسی جنے بندے بیٹھے ہو بیشتر بندیاں نو اپنے پردادے دا نام نہیں پتا ہونا بیشتر بندیاں نو لوکی پردادے نو بھول جاندے نے کئیاں نو دادے دا نام ہی نہیں جے آوندا آپس دی گل ہے سچ مچ دسیا ہوئے کدی ماں پیو نے تے پتا ہوئے نا دس دے ہی نہیں لوگ تعارف ہی نہیں کراندے قصیدے پڑھن گے ادھر ادھر دے لوکاں دے کدی اپنے باپ دادیاں دا قصیدہ سنایا ہوئے دسیا ہوئے کہ اسی کنہ دی اولاداں تے لوکاں نو پتا ہوئے دیکھو صدیاں بیت گئیاں اج بھی غوث پاک دے نغمے گونج رہے نے اور قیامت تک گونج دے رہن گے حضور سلطان باہو علیہ الرحمہ نے فرمایا سی نا نام فقیر انہاں دا باہو قبر جنہ دی جیوے ہو اللہ پاک جل شانہ سانو سارے انو اچھا انسان سچا مسلمان بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین